ملک صاحب کیا بات ہے کہ جدو چار بندے کٹھے ہو جاویں تے موڑا کہ تھوڑا دادا چور آئی یہ دا مطلب تیری جڑ پٹو ہے سانو بھیڑا آکھ لٹریٹ آکھ تو جاہل آکھ گستاخ آکھ انپڑھ آکھ جو مرضی ناسبی آکھ نافذی آکھ جیڑی بلا لیکن ابو بکر تے عمر تے عثمان تے علی الہاتھ نہ پا کیونکہ اسلام دی مقدس عمارت دے ستون دنا ابو بکر ہے عمر ہے عثمان ہے علی ہے حسن ہے انہاں تو کمزور کریں گا موڑ بچنا بچانا تیرا بھی ککھ نہیں موڑ ششکا ہی بچنا ہی چسکا ہی بچنا ہی اسلام علی گل نہیں بچنا اللہ تم سلامت رکھے طبیعت دی خرابی دے باوجود بھی تساں الحمدللہ بڑے ذوق نال سنے تواڈی محفل دا سلسلہ تے انجی ماشاءاللہ تساں ذوق نال بانا ہے قاری صاحب بڑے شفیق نے انہاں اپنی تلاوت دی بعد وچ رکھی انہاں مینوں پہلے ٹائم دے اپنے والوں تو انہاں بہت جلدی کی لیکن کیونکہ اگو تواڈی اپنی مزاج ہے ماشاءاللہ محفل لیٹ شروع ہوئی ہے تے لیکن بڑے ذوق نال بیٹھے اللہ تواڈے گھراں دی انشاءاللہ موڑ جدو طبیعت ٹھیک ہو سی تواڈی موڑ انشاءاللہ کھول کے گل کرساں